بندہ بھی سونا ہے تو فرمائش بھی سونی ہے۔ عمران بھائی نے ڈیمانڈ کیتی ہے، اے بھائی ڈیمانڈ پوری کرنی ہے نا، ہن تا دکان مٹھائی والی بنائی ہے، کوئی مٹھائی مٹھوئی ڈھی سی چنگی۔ ہاں انہاں آکھیا امام حسین تے کلام پڑھو، محبت کرو۔ نہیں ہونا والا آگے۔ کربلا وچ حسین آیا، کربلا وچ حسین آیا، کربلا وچ حسین آیا، کربلا وچ حسین آیا، دین نو رنگ لاوے، دین نو رنگ لاوے، او پیارا او پیارا او پیارا، بی بی زہرا دا چین آیا، بی بی زہرا دا چین آیا، کربلا وچ حسین آیا، کربلا وچ حسین آیا، جس دم جمعیا لال نبی دا چمک رسول نے چایا، اذان سنائی جس نبی نے اپنا لعاب چسایا، اذان سنائی جس نبی نے اپنا لعاب چسایا، ایہو جے لال تلیا تلیا تلیا، سارے جگ دا او چین آیا، کھلنا کھلنا دا چین بن کے آیا ہے۔ جدو جملہ کمپلیٹ کرا سارے نے کھڑا ہو کے حسین دا پیار دا اظہار کرنا ہے۔ جسد جمعیا لال نبی دا چمک رسول نے چایا، اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا، جملہ سنو، اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا، اذان سنائی جسن نبی نے اپنا لعاب چسایا، ایہو جے لال تلیا تلیا تلیا، سارے جگ دا او چین آیا۔ تکبیر، شہید حسین، حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب۔ ماشاءاللہ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، اللہ تانوں برکت دے وے، اللہ تھوڑی زندگی بلند کرے، بڑا پیار بڑی محبت، اللہ برکت دے وے۔ اللہ کھڑو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ او آج قابو آ گئے تھے، آج مار کی چھڑے آنے۔ اسی میں شردہ میدانے، اسی میں شردہ میدانے، اسی میں شردہ میدانے، فرمیسی رب رحمان قرآن والے، کچھ شان والے، قرآن والے، کچھ شان والے، قرآن والے، کچھ شان والے، نظر آسن وچ غزینے، کہیں چمکد حسن سینے، ایمان والے، کچھ شان والے، آج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، آج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، جتے آج تیری ورنہ سے اتھے ویکھ آج میری عطا، آج رب دے ویکھ فضل، آج رب دے ویکھ فضل، آج رب دے ویکھ فضل، تیرے واسط ہیں محل، آج رب دے ویکھ فضل، تیرے واسط ہیں محل، مر جان والے، اچ شان والے، مر جان والے، اچ شان والے، اسی میں شردہ میدانے، فرمیسی رب رحمان قرآن والے، اچ شان والے۔